پیر صاحب کا حکم ہو گیا ہے، اس کلام کے انشاءاللہ 2 اشعار میں پیش کرتا ہوں۔ سرکار کی محفل میں آپ جتنا خوش بیٹھے ہیں اتنی بلند آواز سے کہہ دیجئے سبحان اللہ۔ یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی بولو یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی اٹھ دی بیندی تر دی پھر دی سوتیاں تے جاگ دی اٹھ دی بیندی تر دی پھر دی تاجدار عبد پوری قدری مشتاق احمد بلی صاحب مرحوم آپ کے پیر و مرشد کا یہ کلام ہے، اور وہ درس کیا دے رہے ہیں کہ اٹھ دی بیندی تر دی پھر دی سوتیاں تے جاگ دی بس یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی بولو یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی اٹھ دی بیندی تر دی پھر دی سوتیاں اٹھ دی بیندی تر دی پھر دی سوتیاں تے جاگ دی نام جپ دی رو دے کھپ دی نام جپ دی رو دے کھپ دی دیکھ سر اس راگ دی یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی سیدی مرشدی سیدی مرشدی یا محمد تیرے صدقے مل دیاں کل نعمتاں یا محمد تیرے صدقے مل دیا کل نعمتاں یا محمد تیرے صدقے مل دیا کل نعمتاں یا محمد تیرے صدقے مل دیا کل نعمتاں یا محمد تیرے صدقے یا محمد تیرے صدقے مل دیا کل نعمتاں ایس خاطر یا نبی جی ایس خاطر یا نبی جی نت میں دین تے آگ دی یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی بولو یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی بولو یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی۔ اور میری حاضری کا آخری شعر مقطع اس کلام کا اور نہایت خوبصورت، اگر سمجھ آئے دل کو اچھی بات لگے تو سبحان اللہ کہیے گا۔ حضرت صاحب فرماتے ہیں کہ یا نبی جی دے نظارہ تے صاف کر یعقوب نو یا نبی جی دے نظارہ صاف کر یعقوب نو یا نبی جی دے نظارہ صاف کر یعقوب نو یا نبی جی دے نظارہ صاف کر یعقوب نو نام سونا نت رہا میں نام سونا نت رہا میں جب دی ستیات جاگ دی یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی بولو یا نبی جی یا نبی جی یا نبی جی یا نبی یا نبی جی یا نبی جی یا نبی جی
یا نبی بس یعقوب فقیرہ دے تو صفت نہ کیتی جاوے بس یعقوب فقیرہ دے تو صفت نہ کیتی جاوے منگ دعا رب دنیا تو سانو نال ایمان لے جاوے